الاباب۔ اللہ کریم نے قرآن پاک میں ارشاد فرمایا فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ۔ او میرا بندیا، میری کس کس نعمت نو جھٹلامے گا؟ میں تیرے تیئں نعمتاں فرمائیاں نے وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا إِنَّ اللَّهَ لَغَفُورٌ رَحِيمٌ۔ میں پہلے آکھیا اگر ہولے ہولے سبحان اللہ کھنا تو میں 2-2.5 گھنٹہ دی تیاری کر کے آئے وہاں، میں تو ہاری جان نہیں چھوڑاں گا، پھر روٹی دیر ہو جائے گی۔ میں نے پتا تو سے عزت کرنے والے ہو، مہمان دی عزت کر دے ہو، لیکن اگلا تو سے سبحان اللہ نال نال بول دے رہنا۔ میں انشاءاللہ آدھے گھنٹے دے اندر اپنی تقریر ختم کر دیا گا۔ میں دوستوں تے بھائیوں، آؤ نا صحابہ کرام دی زندگی دا مطالعہ کرو نا، قرآن و حدیث دا مطالعہ کرو نا۔ جڑے قرآن تے حدیث نے تینوں مینوں قانون عطا فرمائے لینا، قرآن نے جڑا سانو طریقہ عطا فرمایا ہے، اگر اس طریقے نو اپنا لویں گا نا، تیری زندگی بڑی آسان ہو جاوے گی، تیری زندگی بڑی مشکلات تو بچ جاوے گی۔ میرے دوستوں دے بھائیوں، قرآن نے مصطفیٰ دے فرمان نے جڑا شادی دا طریقہ سانو دسیا ہے نا، ذرا اس طریقے تے آ جاویں گا نا، تیری زندگی آسان ہو جاوے گی۔ اللہ دی قسم ہے، آج کوئی نہ کوئی سارے کل آدمی آ کے پوچھدا ہے کہ مولانا صاحب میرے کو اتنا پیسہ جمع ہو گیا ہے، میں اپنی بیٹی کا جہیز تیار کر رہا ہوں، اتنا پیسہ جمع ہو گیا ہے کہ میرے تے حج فرض ہے کہ نہیں؟ میں کہنا خدا دا بندیا، ایک یہ جی کیا پیا کردہ میں، اگر قرآن سنت نو پڑھے آنا تو قرآن سنت نو جہیز دا تصور بھی کوئی نہیں پیش کیتا کہ کتنا جہیز دیونا، کتنا جہیز تو پیش کرنا ہے۔ میں کہنا حج تیرے تے فرض ہو گیا، تو بیٹی دی شادی دے اندر بھی تاخیر کر کے گناہگار ہو رہے ہیں، تے حج نو چھوڑ کے بھی گناہگار ہو رہے ہیں۔ میرے دوستوں دے بھائیو، ذرا قابل توجہ اللہ نے انہاں نو عمل کرنا ہے، انہاں نو سننا ہے۔ اج کئی بیٹیاں اپنے باپاں دی گھر تے بیٹھ کے انتظار پیاں کردیاں نے کہ ساڈے ہاتھ پیلے ہو جان تے اسی عزت نال شادی ہو جائے۔ میرے دوستوں تے بھائیو، جہیز جیسی لعنت نے تیرے میرے معاشرے نو خراب کر چھوڑیا ہے۔ تسی تے میں اس سنیا بھی ہوئے گا، وہ کاڑے دی سرزمین دے اندر ایک بیٹی دی بارات آ رہی ہے، ایک بیٹے دی بارات آ رہی ہے۔ جناب والا اس بیٹے نو پتہ چلتا ہے کہ بیٹی والے نے جہیز دا سامان تھوڑا دیتا ہے کہ وہ ناراض ہو کے واپس چلے جانے ہیں۔ میرے دوستوں تے بھائیوں، میں دسو تے صحیح نا، اگر تیری میری بیٹی دے نال اے واقعہ پیش آ جائے نا، تیری بیٹی دے نال اے واقعہ پیش آ جائے تے تیری میری زندگی بڑی مشکل ہو جائے گی۔ لوگ تانے دیون گے کہ برات واپس چلی گئی ہے۔ میرے دوستوں تے بھائیوں، ذرا غور کرنا، اگر اس بیٹی تے کی گزری ہوئے گی، اگر شودان دا صدر ہوئے اپنے بیٹے دی برات دے نال 4 افراد لے بنے تے اس نے کسے نہیں آکھیا کہ میاں تو بڑی غلطی کر چھوڑی ہے۔ اگر اپنے بیٹے دے ولیمے تے 11 افراد بلا لوے نا تے او دی شان دے اندر فرق کوئی نہیں آندا۔ میرے دوستوں دے بھائیو، میں اے بھی تاریخ دے اندر پڑھیا ہے، ایک بہت بڑا زمیندار ہے، اپنی زمین دانا تو ناز کرنے والا تے انہیں 40 لاکھ روپیہ اپنے بیٹی دی شادی تے خرچ کیتا ہے۔ خدا دی قسم ہے، جدو بندے کھا کے نکل دینے نا، اے نہیں آدھے خان سر نے کمال کر چھوڑیا، اے نہیں آدھے بلوچ صاحب نے کمال کر چھوڑیا ہے، اے نہیں آدھے کھوکر صاحب نے کمال کر چھوڑیا ہے۔ وہ دور اٹھ گیا جڑے بندے کھا کے تعریفہ کریندے ہیں۔ اس واسطے کم ایسا کرنا چاہیے جس سے خدا بھی راضی ہو جائے، مصطفیٰ بھی راضی ہو جائے۔ آؤ میں صحابہ کی شادیاں کا ذکر کر کے سنانا وا۔ میرے لجپال کریم علیہ السلام دا غلام حضرت ربیہ بن کعب اسلمی، یہ میرے آقا دا غلام ہے جڑا میرے آقا نو وضو کراندا ہے، میرے آقا دی بارگاہ دے اندر رہندا ہے۔ میں تانوں کوئی قصہ تے کہانی نہیں پیا سناندا، یہ مستدرک حاکم کتاب دا نام ہے، اس دے اندر بھی واقعہ موجود ہے، اور اے امام احمد بن حنبل دی کتاب مسند امام احمد دا واقعہ موجود ہے۔ ربیہ میرے آقا دی بارگاہ دے اندر آ جانے نے تے میرے آقا نو وضو کرانے نے۔ قربان جاواں صحابی تیری عظمت، تیرے مقام، تیری شان تو اے جا کے کمرے دے اندر نہیں سوندے، کمرے دے اندر آرام نہیں کریندے۔ اے میرے آقا دے دروازے تے اٹ سر
ویلے رکھ کے سو جاندے نے کہ آقا آنا میرے آقا نو جگانا نہ پوے دروازہ کھلے تے میں اٹھ جاواں پانی دا لوٹا بھر لے میں تے سونے مصطفیٰ نو میں وضو فرما دے میرے دوستوں دے بھائیو میرے آقا نو وضو پہ کران دینے تے دریا رحمت دوش دینا آیا میرے لجپال کریم نے فرمایا ربیہ جو منگنے ہی منگ لے جو سوال کرنے ہی کر لے تے حضرت ربیہ عرض کر دینے سونے میں ہور کچھ نہیں جاندا ہور کچھ نہیں منگلا سونے چہرے والے یا نبی اللہ یا رسول اللہ یا حبیب اللہ سونے کرم فرمایا جے اے اپنے نال دنیا تے نال رکھیا جے سونے جدو دنیا تو چلے جوانا کہ میدان محشر دا دن بھی لگ جائے قیامت دا دن بھی برپا ہو جائے نا سونے اپنے غلام نو نہ بھلے ہو جنت دے اندر جتھے تو نو مقام ملے اپنے قدم دے اندر اپنے غلام نو بھی جگہ عطا فرما دینا میرے لجپال کریم نے فرمایا ربیہ اور کچھ منگنا ہی تے مانگ لینا تے میرے آقا جان دینے میرے جوان صحابی دی جوانی ڈھلدی جا رہی ہے اے وقت گزرتا آ رہا ہے انہیں شادی بھی کوئی نہیں کی تھی فرمایا اے ربیہ شادی کی تھی کہ گناہ کی تھی عد کی تھی سونے شادی کوئی نہ کی تھی فرمایا کیوں نہیں کی تھی عد کرتے نے سونے ما اقیمو اندی بہل مریا سونے جڑا اپنی بی بی نو سامان دیتا جاندہ ہے مہانہ خرچہ ہوندہ ہے میں برداشت کو نہیں کر سکتا میرے کل پیسہ کوئی نہیں مال و دولت کو نہیں سونے ڈاڑھا غریباں ڈاڑھا کنگالا سونا میں کس طرح شادی کر سکتا ہوں اور میرے دوستوں دے بھائیو قربان جاواں صحابی دے عظمتوں صحابی دے جملیاتوں اگر تسی اس جملے تے بھی نہ بولے تے میں ناراض ہو کے جاواں گا شاید میں پھر کبھی تھے آواں یا نہ آواں لیکن میں ساری زندگی یاد کراں گا ایسا جملہ عطا فرمایا کہ تسی نہ بولے تے دوسری وجہ میرے آقا دی بارگاہ دے اندر ہاتھ بن کے عرض کر دینے سونے دوسری مین وجہ اے شادی نہیں پیا کردا ما احب ان یشغلنی عنک شیء سونے میں چاہتا ہاں کوئی ایسی شے میرے تے تھوڑے درمیان نہ آوے جڑی مینوں تہاڈے تو جدا کر دے سونے بدوہا دے مکھڑے والے بدوہا دے چہرے والے میں چاہنا ہر ویلے چہرہ تہاڈا ہوئے ربیہ تہاڈے چہرے دا دیدار کردا لیکن پنجابی والا بھی بولیا کہندے جی کردا اے سونیا ہر ویلے تنو کول بٹھا کے تقداراں کوئی زبان خاموش نہ رہے ذکر آقا دا ہو رہا ہے آقا دے غلامہ دا ہو رہا ہے تے میرے نال مل کے پڑھنے جی کردہ سونیا ہر ویلے تنو کول بٹھا کے تقداراں لوں لوں میرا اکھ بن جائے محتاج نہ میں ایک اکھداراں میرے لجپال کریم دی بارگاہ جان کرتا ہے سونے شادی اس وقت نہیں کردا تو ہری تو جدا ہو جاؤں گا تو ہر بغیر میرا دل نہیں لگے گا کہ میرے لجپال کریم نے تے دو ماری پوچھیا کہ حضرت ربیہ دے دل دے اندر خیال آیا کہ میرا لجپال نبی تے او سونا نبی ہے جیڑا اپنے ماں پیو تو بد کے اپنی امت تے اپنے غلامہ دے نال پیار کر دینے کہ تیسری مرتبہ سوچ دینے اگر سونے مصطفیٰ نے ہن پوچھیا تے کہہ جاؤں گا سونے ہاں میں شادی کرنا چاہتا ہوں میرے دوستوں دے بھائیو ذرا توجہ یہ کرنی ہے صحابہ دیا شادیاں بھی ہوئیاں نے اوکھیاں شادیاں نہیں ہوئیاں یہ سوکھیاں شادیاں ہوئیاں نے کہ تیسری بار میرے لجپال نبی نے علایا کہ پوچھیا ربیہ شادی کرنا چاہنا ہے کہ کوئی نہ اے نہیں آکھیا سونیا کرنا چاہتا عرض کر دینے سونیا مرنی ان شیطا اگر سونیا تسا چاہتے ہو تو آدھا حکم ہوتا جائے گا میں شادی کر لواں گا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری استاد العلماء میرے دوستوں دے بھائیو چند لمحے دے اندر
میرے آقا علیہ الصلوۃ والسلام نے انتظام فرمایا جا فلاں قبیلے دے اندر چلا جا اذهب الى فلان ويقرئكم السلام فرمایا قبیلے دے اندر چلا جا میرا سلام بھی کہہ دینا تے انہوں نے دروازے تے جا کے کہنا سونے مصطفیٰ نے بھیجی آئے اپنی بیٹی دا رشتہ دے دو مینوں میرے دوستوں دے بھائیو آج اگر کوئی نوجوان کسی دے دروازے تے جاوے نا کہے کہ اپنی بیٹی دا مینوں رشتہ دے دے پھر تسی تے میں جانتے ہیں او دا حال کے ہوئے سی اس گھر والے ان چھتر مارن کے تم کون ہونا ہے خود سڑے دروازے تے آ جا گیا ہے لیکن صحابی رسول جدو خاتم بن کے اپنا رشتہ منگن واسطے دروازے تے جانے لینا تے صحابی رسول فرما دینے التفونی مرحبا بے امر رسول اللہ انہاں اٹھ کے استقبال کیتا ہے تے بڑی مہربانیاں فرمائیاں نے میرے دوستوں تے بھائیو صحابی رسول دی شادی دا قصہ بیان کرینا جدو واپس لوٹے نے فرما دین میری اکھاں تو آنسو آئے نے فرجادو حزینن میں روندا روندا سونے نبی دی بارگاہ دے اندر آیا فرمایا ربیہ یہ دستے صحیح ہون کیوں بھی آنسو بان آئے کہ عرض کرتے نے سونے میں شادی دا رشتہ تے طے ہو گیا ہے میرے کل تب مہر دے پیسے بھی کوئی نہیں میں کے کراں گا میرے دوستوں دے بھائیو صحابہ دیاں شادیاں اس طرح بھی ہویاں نے میرے کل مہر دے پیسے بھی کوئی نہیں فرمایا میرے غلام پریشان کیوں ہوندا ہے دکھی کیوں ہوندا ہے غمگین کیوں ہوندا ہے تیری شادی کرن والا کوئی شہر دا چودھری نہیں کوئی شہر دا نمبردار تے چیئرمین کوئی نہیں تیری شادی کرن والا مدینے دا تاجدار محمد مصطفیٰ سبحان اللہ میرے لجپال کریم اگر چاندے اللہ دی بارگاہ دے اندر عرض کر دینا کہ رب پہاڑ سونے دے بنا دینا میرے لجپال نبی نے غلامانو سبق سکھایا فرمایا میرے صحابہ اجمعو لہا صداق اپنے صحابی یار بستے اپنے بیلی بستے مار دے پیسے جمع کی دے جان نے فرمایا بریدہ اصل میں ایک سونے دی کھجور دی گٹھلی دے برابر ایک گٹھلی لے کے آ سونے دی وہ لے کے آ جان دیں کہ صحابی دا حق مار بھی ادا ہو گیا شادی بھی ہو جاندی ہے حق مار بھی ہو جاندہ ہے اس تو بعد ولیمے دا انتظام ہوندہ ہے کہ پھر حضرت ربیہ اکھاں تو آنسو پہ باندھے نے زاروں قطار پہ روندے نے فرمائے ربیہ کی گلے روندہ کیوں پہ آئے اتھو کیوں پہ بان آئے آنسو کیوں پہ بان آئے کہ عرض کرنے سونے شادی آپ نے طے کر چھوڑی شادی ہو گئی میرا حق مار بھی ادا ہو گیا میرے کل کے ولیمے دے پیسے بھی کونی میں کس طرح ولیمہ کرنا گا فرمائے میرے غلام پریشان کیوں ہوندائیں پریشان کیوں ہوندائیں غمگین تے دکھی کیوں ہوندائیں فرمایا او میرے صحابہ میرے غلام دا ولیمہ کرنا ہے تے اٹھ جاؤ کھڑے ہو جائے جتنا بھی ہو سکتا ہے اپنا مال جمع کراؤ نا پھر بریدہ اصل میں اپنے گھروں بکری لے کے آ جانے نے تے میرے لجپال کریم نے فرمایا جا میرے غلام حضرت عائشہ دے دروازے تے جا کے میرا پیغام دے دے جڑا جوان دا مورا پیا ہے وہ جو بھی دے دینا وہ پیسا کے لے آؤ تو بکری دا انتظام کر لے میں روٹی دا انتظام کر لواں میرے غلام دا ولیمہ ہو جائے صحابی رسول دی شادی اتنی آسانی دے نال ہو گئی ہے تے نالے چل دے جاندے نے تے نالے کہہ دے جاندے نے میں انہاں تے تلکن رسے تے میں انہاں تلکن رسے تے دیوے کون سنبھالا دھکے دیوان والے بوتے آقا تو ہاتھ پکڑن والا دوستوں میں مدینے شہر نے لے جاواں میرے لجپال کریم علیہ السلام دا غلام ہے حضرت میرے آقا دا مجمع سجے آئے تے محفل سجیے صحابہ دا جمع غفیرے تے صحابہ ہستے پہنے کھلدے پہنے میرے آقا دا ایک غلام بیٹھا ہے حضرت سعد جنہی اکھاں تو آنسو پہ برستے دے ہزاروں قطار پیاروں آئے تے میرے لجپال کریم نے پوچھیا میرے غلام یہ کیوں پیار ہونا ہے یہ کیوں پہ آنسو باندھ آئے کہ صحابہ تے کھلدے پہنے ہستے پہنے کہ تیری اکھاں جو آنسو بیانے نے تے عرض کریں دے یا نبی اللہ یا رسول اللہ میں نو اپنے ماں باپ یاد آ گئے نے میں روندہ اس واسطے پہ آواں تے پھر میرے
آقا نے اپنا رومال لتا فرمایا اپنی اکھاں چوں آنسو صاف کر لے چند لمحات گزرے نے تے پھر پیا رونا ہے پھر پیا سمانا ہے فرمایا وہ میرے غلام کیوں پیا رونا ہے کیوں پیا اتھرو بہانا ہے کیوں پیا رونا ہے تے عرض کرتے یا نبی اللہ یا رسول اللہ رونا اس واسطے پیا کہ صحابہ بیٹھے نے انہاں دے بچے بھی موجود نے آپ دی نوکری پہ کر دینے اگر میری شادی بھی ہو جاندی نا تے میرے بچے بھی ہوں دے آپ دی نوکری کر دے دے آپ دی خدمت کر دے فرمایا میرے غلام تیری شادی کوئی نہیں ہوئی ادھگر نے سونے شادی کوئی نہیں ہوئی فرمایا وجہ کی ادھگر نے سونے میرا قد بھی چھوٹا رنگ بھی کالا ہے نلے غربت بھی ہے نلے باپ بھی چلا گیا تے ماں دا سایہ بھی اٹھ گیا میرے دوستوں تے بھائیوں ماں باپ جدو اٹھ جانا تے ماما بھی سینے نال نہیں لیندا تے چاچا بھی سینے نال نہیں لیندا تے میاں صاحب فرما دینے ساری زندگی آٹا گودا لکھاں کیتے پیڑے وقت آیاتا محمد بخشا تے کوئی نہیں لگدا نیڑے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری استاد العلماء میرے لجپال کریم علیہ السلام نے غلام ہو اگر ماں باپ زندہ نہیں نا تو ماں باپ دی قدر کر لو ماں باپ دا احترام کر لو جدو ماں چلی جائے نا باپ دا سایہ اٹھ جائے نا تے 4 دن بھابیاں بھی انتظار کر دیا نے اگر تو 2 بجے رات نو آ جائیں تے ماں تیرے دروازہ دیکھ دی ہونی ہے میرا لال آ گیا ہے میں روٹی دے دے ہوں گی لیکن ماں دا سایہ چلا جائے نا تے پھر بھابیاں بھی کہنیاں نے ہن ذرا ٹائم دے نال آیا کر وہ تیری ماں تیرا دروازہ دیکھنے والی تیرا راستہ دیکھنے والی چلی گئی ہے میرے دوستوں سے بھائیوں اگر بیٹا بیمار ہو جائے نا بیٹا بیمار ہو جائے ماں اپنے ہتھوں تے اٹھانی ہے تے باپ ہتھوں تے اٹھانا جدو یہ ہسپتال دے اندر لے کے جائے گا وہ کہن گے ماں تیرا بچہ نہیں بچ سکتا انہوں ملتان نے ہسپتال دے اندر لے جا تے ماں اپنے بچے نو اٹھان دیئے ٹیکسی کرا لے دیئے اتھے پہنچ جان دیئے تے ڈاکٹر کہندے نے بڑی اوکھی گل ہے بڑا مشکل ویلا تیرے بچے تے آ گیا ہے وہ اپنا دوپٹہ اتار دے دیئے ڈاکٹر دے قدمہ تے رکھ دے دیئے تے اپنی چوڑیاں لہا لیں دیئے اپنی والیاں لہا کے کہنے ڈاکٹر صاحب میری چوڑیاں بک جان میرا دوپٹہ تیرے قدمہ تے آ گیا ہے میری چوڑیاں بک جان میرا بچہ بچ جائے اسے وقت میں کہنا ماں باپ دے قدر کر لیا کرو کہ باپ دے ڈاکٹر صاحب میرا 2.5 مرلے دا مکان ہے وہ بچ بک جائے وہ چلا جائے میں نے کوئی پرواہ نہیں میرا بچہ بچ جائے میری بچی بچ جائے میرے دوستوں دے بھائیوں ماں باپ دا وہ وقت یاد کرنا جدو تو بچپنے چاہتا سائیں پھر سردی لگتی سی تیری ماں تیرا 3 مرتبہ پلو اٹھا کے رکھتی سی کہ میرے بچے نو مچھر تے نہیں پیا لڑدا میرے بچے نو سردی تے نہیں پہ لگدی میرے بچے نو گرمی تے نہیں پہ لگدی باپ 3 ماری تینو کھانسی آندی تے 3 بار تینو شربت پلا جانا سی اگر ماں نو دمے دی بیماری لگی شوگر لگے آئے پھر رات نو ماں دے کول آ جا تے شربت پلا دے باپ نو کھانسی آوے نا تے باپ نو آ کے شربت پلا دے باپ دی خدمت حاضر ہو جا کہ اگر باپ کہے نا بچیا رات دا ادھا ویلا ہو گیا ہے تو تھے کی پیا کرنا ہے اپنی نیند کو پیا خراب کرنا ہے ماں کہے بچیا آرام دے نال سو جا اپنی نیند کیوں کیا خراب کرنا ہے تو کیا کر اماں میں کوئی فکر نہیں کیونکہ میاں صاحب فرمان نے بھائی بھائیاں دے وہ دردی ہوں دے کہ بھائی بھائیاں دیاں باما باپ سران دے تاج محمدی تے ماما ٹھنڈیاں چھاں میرے دوستوں دے بھائیو یہ جملے اس وقت سے بولتا پیا میں موجود نہیں آج سارے معاشرے کے اندر ماں باپ دی قدر گھٹ گئی ہے ماں باپ دی عزت کم ہو گئی ہے اسی اپنے دوستوں تے یاراں نو فری ٹائم دینے ہاں ساری رات انہاں دے کول گزار دینے ہاں لیکن ماں باپ انتظار پہ کردے ہوندے نے ساڈا بیٹا کدو آوے گا اسی بیٹے دا مکھ دیکھاں گے او دی زیارت کریں گے لیکن بیٹے نو پھر
بھی ٹائم نہیں ملتا روٹی کھا کے اپنے موبائل کے اندر مصروف ہو جانا ہے. میرے دوستوں نے بھائیو ہسپتال کے اندر جانا اگر بیان دی ڈیلیوری ہونے والی ہوئے بچہ پیدا ہونے والا ہوئے اگر باپ کو پوچھنا جڑا اس بچے دا باپ بن والا ہے کہ تیری بیوی بچ جائے یا بچہ بچ جائے تے او دا خامد کہندا ہے میری بیوی بچ جائے بچہ پھر اللہ کا کر دے گا. لیکن ماں نے عظمت نو سلام کریا کر اگر ماں ڈیلیوری کیس ہو رہا ہوئے تے نرساں پوچھنا ہن ماں دس تو بچنا چاہنی ہے یا تیری بچی بچہ بچنا چاہنا ہے. ماں اے نہیں کہے گی میں بچ جاواں ماں کہے گی میرا بچہ بچ جائے میں جاندیاں تے خیر ہے کوئی گل نہیں. اس واسطے کسی نے آکھیا ہے بہت یاد آتی ہے ماں جنوں اپنی ماں دے نال پیارے جنوں اپنے ماں تے باپ یاد آنے نے او میرے نال مل کے پڑھے بہت یاد آتی ہے ماں سبھی دکھ اٹھاتی ہے ماں بہت یاد آتی ہے ماں سبھی دکھ اٹھاتی ہے ماں. میں اپنے گل تو دور نکل گیا آخری لمحات میں 5 منٹ کے اندر میں اپنی تقریر نو ختم کر دینا ہے. تے میرے لجپال کریم نے پوچھیا میرے غلام شادی کوئی نہیں ہوئی تے عرض کرتے نے سنیا شادی کوئی نہ ہوئی پر میں کی بجائیں عرض کرتے نے سنیا باپ دا سایہ اٹھ گیا ماں دا سایہ اٹھ گیا غربت میں آ گئی تے میں اپنے چچا دے گھر دروازے تے پہنچیا تے چچا نو آکھیا تے میرا رشتہ مینوں دے دے. چچے نے آکھیا جا چلا جا تیرا باپ چلا گیا تیری ماں چلی گئی ہے میں رشتہ کوئی نہیں دینا مینوں دھکے مار کے باہر کر چھوڑیا. تے میرے لجپال کریم نے فرمایا میرے غلام جاؤ تے دروازے تے جا کے میرا پیغام دے کے آ کہ ہن میں آپے نہیں آیا مینوں محمد مصطفیٰ نے بھیجیا. میرے آقا دا غلام بن کے اپنے گھروں نکلے آئے تے چاچے دے دروازے سے جانا ہے تے چاچے دے دروازے نو کھڑکایا چاچا کہتا ہے پھر آ گیا ہے میں تنوں منع کر چھوڑا سی میرے دروازے تے دوبارہ نہ آئی تے کہتے چچا ہن میں آپے نہیں آیا مدینے دے تاجدار نے بھیجے آئے. چاچا کہتا ہے اگر انکار کراں ایمان جاندا ہے اگر ہاں کراں تے اے بدصورت چھوٹا قد رنگ کاوائے کہندے تو چل تے میں آقا دی بارگاہ دے اندر آ جانا وا. جدوں او حضرت ساتھ چلن لگے نا تے پیچھے بچی آٹا پہ گندی ہے کہندی میرے ابا جان اے بے شک میرے آقا دی بارگاہ دے اندر 100 بار جاؤ 100 بار حاضری دے کے آؤ لیکن میرے رشتے دا انکار نہ کریو میرے رشتے دی نہ کریو مینوں رشتہ اے منظور ہے. جو اس واسطے کہندی ہے کہ اس واسطے کہندی ہے ابا میں یہ کہتی ہوں کہ اس کے کالے رنگ کو نہ دیکھ ابا میں یہ کہتی ہوں کہ اس کے کالے رنگ کو نہ دیکھ ابا میں یہ کہتی ہوں اس کے کالے رنگ کو نہ دیکھ میں یہ کہتی ہوں کہ اس کو بھیجنے والے میں نے مانا کہ رنگ کا کالا حسن بھی ماد ہے پر اس کو بھیجنے والا تو 14ویں کا چاند ہے پر اس کو بھیجنے والا 14ویں کا چاند ہے. میرے دوستوں تے بھائیو میرے لجپال کریم نے دی بارگاہ دے اندر حضرت عاصم پہنچ جاندے نے تے فرمایا عاصم کی سوچے آئے عرض کرتے نے سوچنا کی ہے سونیا میں بھی تواڈا بچی بھی تواڈی غلام بھی تواڈا ہے. فرمایا اج بار کی اج منگل کا دن ہے تے اگلے منگل نو شادی طے ہو جائے گی. دوستان گرامی منگل آیا تیاریاں دونوں طرفوں شروع ہو گئیاں نے لیکن بچی نے 2 شرط رکھیاں نے. پہلی شرط اے کہ میرا نکاح بھی محمد رسول اللہ پڑھان گے میرا وصولی میری رخصتی بھی حضرت محمد رسول اللہ فرمان گے. او ویلا آیا تیری میریاں براتاں باجیاں دے نال جاندیاں نے اج صحابی رسول دی برات غازیاں تے نمازیاں دے نال جا رہی ہے. میرے آقا اگے اگے نے پیچھے پیچھے
ساتھ نے پیچھے صحابہ نے اس صحابی دے دروازے تے پہنچ گئے بچے کٹھے ہو گئے نے رنگ دا کالا دولا آ گیا ہے چھوٹے قد والا آ گیا ہے جب بچے دلہن دے گول جمع ہو جاندے نے کہندے نے تو جان دی میں تیرا دولا کیسا ہے میرے دوستوں تے بھائیو میرا آخری جملہ شاید کسی جملے دے نال وفا کرو یا دغا کرو جدو آ رہا سینا میرے آقا نے سلامی عطا فرمائی اج تو تے میں کی سلامیاں دینے ہاں تے پیسے دینے ہاں ہار پانے ہاں قربان جاواں اس سلام تو رنگ دا ساتھ کالا ہے میرے نجبال نبی نے سینے نال لایا تے اپنا ید اللہ والا ہاتھ اٹھایا اب کو دے غلام دے چہرے تے پھیریا جدو آ رہا سی رنگ دا کالا سی جدو جا رہا ہے اللہ نے 14 دے چند جتنا حسن عطا فرمایا بچے دلہن دے گول جاندے نے تو جانتی میں تیرا شور کیسا ہے تیرا خاون کہتا ہے یہ کہتی ہے میں جانتی ہوں میرے شور دا رنگ کالا ہے کا چھوٹا ہے کہتی نہیں پریشان نہ ہو جدو آیا سی رنگ دا کالا سی جدو جائے گا 14 دے چند جتنا رب نے حسن عطا فرمایا ہے میرے دوستوں تے بھائیوں میرے لجپال کریم نے رخصتی فرمائی ہے رخصتی ہو جاتی ہے رات دا ویلا آیا میاں بیوی نے شادی والا جوڑا اٹھایا شادی والا جوڑا اتار کے دو نفل پڑھتے نے حالے آپس کے اندر گلنا باتاں بیانیاں نے حضرت بلال نے آواز دیتی ہے کہ نبی علیہ السلام نے جہاد اعلان کر چھوڑے آئے چلو صحابہ چلو میرے دوستوں تے بھائیوں آج دا دھولا 5 وقت کی نماز نہیں ادا کر سکتا اور نفل ادا نہیں کر سکتا نماز قرآن کی تلاوت نہیں کر سکتا لیکن قربان جاواں ایسے جوڑے پر جدو جہاد دا اعلان ہو جاتے شادی والا جوڑا اتاریا تلوار لٹکتی پئی تلوار نو اٹھایا تے گھوڑی نو تیار کیتا جدو سوار ہونے لگے نا تے بی بی کہندی ہے میرے سرکار حالے تو محبت والی گالیاں کیتیاں بھی نہیں تے تو جا رہے ہیں حضرت ساتھ کہندے نے تینوں کی پتہ ہے دل کے اندر دو محبت جمع نہیں ہو سکدیاں یا تیرا پیار رہے گا یا مدینے والے دا پیار رہے گا تے تیار ہو کے گھوڑے تے بیٹھے نے نا تے بی بی کہندی ہے میں اے نہیں چاہتی کہ تو جہاد واسطے نہ جا میں اے چاہتی ہاں جب تو جہاد واسطے جائیں تے شہید ہو جاوے گا اپنے چہرے تے نقاب لے لے جب میدان جہاد اندر پہنچے گا نا تے لوگ اے نہ آکھنے تے نیا نویلا دلہا آ گیا ہے اس کو واپس بھیج دیتا جائے میں سلام پیش کرتا اس دلہا نو سلام پیش کرتا اس دلہے نو ایسا نہ ہوئے صحابہ آکھن کہ تے کل شادی ہوئی ہے اس کو واپس بھیجتا جائے نقاب ہوئے گا نہ کوئی پہچانے گا تو راہ جہاد کے اندر اپنا سر نظرانہ پیش کر دے گا اب آپ میں روایت اندر پڑھے آئے حضرت ساتھ نے 8 کافروں ماریا 8 کافروں قتل کیتا ہے شہادت ہو جانیاں نے کافر بھی مارے جاندے نے کافر لے جاندے نے مسلمان صحابہ نو لے آندے نے تے میرے آقا دی بارگاہ دے اندر عرض کردے نے سونیا ایک ایسا اجنبی بھی شہید ہو گیا ہے جتے چہرے تے نقاب ہے اسی نہیں جاندے کون ہے فرمایا میرے غلامو ذرا ادا چہرہ مینوں وکھاؤ تے صحیح نہیں کون ہے صحابہ لے کے آ جاندے نے میرے آقا دی اکھاں چوں آنسو آ گئے فرمایا اے کوئی اجنبی نہیں اے او والا دلہا ہے جدا کل محمد مصطفیٰ نے نکاح پڑھایا اور قربان جاواں ایسیاں شادیاں بھی ہونیاں نے انہوں نے سہاگ رات بھی نہیں منائیاں تے اپنی جانہ دے نظرانے پیش کر چھوڑے نے میرے دوستوں دے بھائیوں جناب میرے آقا علیہ السلام نے جنازہ پڑھایا اپنے ہتھاں دے نال غسل لیتا تے کفن لیتا صحابہ قبر دے اندر اترتے پے نے فرمایا علی تو بھی باہر آ جا عمر تو بھی باہر آ جا میرا ایسا پیارا غلام ہے اپنے ہتھاں دے نال محمد مصطفیٰ انہوں قبر دے اندر اتارن گے تے نالے زبان حال دے نال کہندے ہون گے سال جدو اپنی جان کا نظرانہ پیش کر رہے ہون گے یا رسول اللہ یا حبیب اللہ من شادی دی فکر کوئی نہیں میں سہاگ رات نہیں منائی تھی کوئی حرج نہیں میں نے ایک مولے سونے دی خاطر میں اپنی جان کا نظرانہ پیش کر چھوڑیا تے نالے زبان دے حال دے نال کہتے ہون گے یہ دل بھی تمہارا ہے آخری شعر میرے نال پڑھ کے پڑھ لو تاکہ تو حاجی حاضری بھی لگ جائے یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی تمہاری ہے یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی تمہاری ہے کیا پیش کروں آقا ہر چیز تمہاری ہے لقد کان لکم
فی رسول اللہ اسوۃ حسنہ. اللہ تعالیٰ نے ارشاد فرمایا رسول اللہ دی زندگی دے اندر تھوڑے واسطے بڑا بہترین نمونہ ہے، بہترین تھوڑے واسطے زندگی گزارن دے طریقے نے. اب آپ دی بکار جس ویلے سے شادی کری دیا نا، نبی علیہ السلام نے فرمایا اس ویلے اللہ تعالیٰ فرمائندہ ہے کہ جس ویلے میرا بندہ میں ناراض کرے گا نا، اذا غضبت تو میں کوئی میری نافرمانی کرے گا، شادی کے ڈھول ڈھمکا، ڈانس گانا باجا، عورتوں نے سر تو دوپٹے اتر ہوئے دے، فرمایا اس ویلے میری لعنت اس بندے تے برس دیے. یا اللہ لعنت کس طرح برس دیے؟ اور اللہ تعالیٰ کی لعنت ہے کہ کسی بندے، کسی مولوی، کسی فقیر کی لعنت نہیں. فرمایا لعنتی تبلغ سبعا والدہ، فرمایا میری لعنت اتنی گہرائی تک جاندی ہے، اتنی گہرائی تک استغفر جاندی ہے. فرمایا میری لعنت 7 پشتہ تک پہنچ گئی ہے. ایک بندہ نافرمانی کریندا، ایک بندہ اللہ دی شریعت دے دھلیاں اڑیندا، لیکن وہ لعنت 7 پشتہ تے چلی ویندی ہے. لیکن فرمایا جس ویلے میرا کوئی بندہ اس طرح ساڈے عزیزاں نے اس شادی کے موقع تے محفل پاک سجائی ہے، اللہ دا ذکر کیتا، اللہ دے رسول دا ذکر کیتا، فرمایا جس ویلے بندہ میری اطاعت کریندا پھر میں اپنے بندیوں تو تے اپنی رحمتاں دا نزول فرما دینا. فرمایا میری رحمتاں اتنیاں وسیع رحمتاں لا نہایت لہو، پھر میں جتنیاں چاہواں اپنے بندیوں تو تے اپنی رحمتاں دا نزول فرما دینا. اب آپ دی بکار سارے واسطے ایک لمحہ فکریہ، سارے واسطے ایک سوچن دا مقام ہے. آج تو سبق حاصل کرنا چاہیے کہ انشاءاللہ آئندہ اپنے بچے اور بچے دی شادی کریں گے نا، علامہ صاحب نے اے دین پڑھاون کا فائدہ ہونا. اگر معاشرے دے اندر ایک بچہ بھی عالم دین بن وجے نا تو وہ پورے خاندان نو سوار جاندا. اے عالم دین بنن کا فائدہ ہونا. آج مانو نہیں پتہ چلدا پیا ہوسی کہ شادیاں تے ڈھول ڈھمکا ڈانس گانا سب کچھ ہوندا، لیکن بچہ عالم دین بن وجے نا تو تھوڑی بہت کوشش کر کے اس شادی جو تے بے حیائی تے بے اوریانی نہ ہونا دے سی، بلکہ اس شادی تے اللہ دے محبوب دی اور اللہ دے ذکر دے محفل دے سجاون دا اہتمام کرے سی. اللہ قریب ساڈے عزیزاں دی جنہاں نے اس محفل دا اہتمام کیتا، اللہ اس محفل پاک نو اساں سارے واسطے ذریعہ نجات بنا